پھر بغداد لے کے چلی جا، کیا اتھے کی ہوئے گا؟ کیا اتھے بغداد والا پیر ہے، پیران دا پیر ہے، حضرت شیخ عبد القادر جیلانی نام ہے، او دے کول چلی جا، بچہ تیرا زندہ ہو جائے گا۔ کیا کیویں ہوئے گا؟ کیا انج کم کر، بغداد والا پیر نماز عصر ہر روز پڑھ کے، نماز عصر پڑھ کے 40 مرید نال، منن والے 40 نال نماز عصر پڑھ کے او چلن واسطے، چل قدمی واسطے، چلن واسطے آپ بغداد وچوں باہر نکل دیا۔ ایک وادی ہوندی آ جس دا نام وادی سنا ہے، اتھے جدوں ہوندے آ اللہ اکبر جلال دی نگاہ ویندے آ، جدوں جلال دی نگاہ ویندے آ، جڑے 40 نے یا تو انہاں تے سختہ تاری ہو جاندا یا 40 دی روح پرواز کر جاندی آ، تے جدوں او اگے لنگ جان نا تے 40 ڈگ جان تے تو بھی بچہ اپنا انہاں دے وچ لٹا دویں، تیرا بچہ جدوں او 40 زندہ ہوئے تے تیرا بھی زندہ ہو گیا۔ گل سمجھ آئیے تھا۔ امائی چل دیاں ملک شام تو چل لیا، چل دیاں امائی پہنچے آئی، بغداد شریف دے اندر آ گئی۔ اے بغداد شریف دے اندر امائی جب پہنچی، نماز عصر دا ویلا ہے، اللہ اکبر کبیرہ۔ امائی چل دیاں اس مقام تے آئی، یمن بھی لکھیا گیا ہے، شام بھی مختصر عرض۔ اے مائی چلیا، یمن وچوں چلیا یا شام وچوں چلیا، اے چل دیاں نماز عصر دا ویلا ہے۔ اے مائی آ کے او وادی سنا دے اندر جڑیاں جھاڑیاں تے بوٹے جایا، انہاں دے اندر اپنے پتر مرے ہوئے نو جدی روح نکل گئی آ، اس اپنے پتر نو لے کے بیٹھ گئی آ۔ جدوں اپنے پتر نو لے کے بیٹھی آ، نماز عصر دا ویلا ہویا، مؤذن نے اذان دتی، اللہ اکبر امائی نے اذان سنیا، جو اذان سنی ان دل اندر آگ کی امید لگ گیا کہ نماز عصر دا ویلا ہو گیا ہے، اذان ہو لگیا۔ وہ پیر نماز عصر تو بعد آوے گا، جدوں آوے گا دل اندر ایک کرانا کہ میرا بچہ زندہ ہو جاوے گا۔ امائی عقیدہ بنا کے بیٹھیا، ایمان بنا کے بیٹھیا، وہ پیر آئے گا میرا بچہ زندہ ہو جائے گا۔ عزیزان محترم غور تے فکر کرنیا، اے اذان ہو رہی ہے، اذان مکمل ہو گئی، نماز پڑھی گئی، پیرانے پیر روشن ضمیر حضرت شیخ عبد القادر جیلانی محبوب سبحانی آپ دے نال 40 مرید تے ادھر چل دے آ رہے، اے چل دے آ رہے عزیزان محترم، چل دے آ رہے۔ اللہ اکبر کبیرہ جدو وادی سنا آئی، اللہ اکبر کبیرہ، اے 40 بندے جنہیں نال مرید نے، خلیفہ بھی نے، مرید بھی نے، آپ دے نال نے، آپ نے جلال دی نگاہ کی دیا، لکھن والے نے لکھیا ہے یا تے روح پرواز کر گیا یا انہاں 40 دے اوپر سختہ تاری ہو گیا ہے۔ اے 40 دے اوپر ریاتے سختہ تاری ہو گیا ہے یا روح پرواز کر گیا۔ حضرت شیخ عبد القادر جیلانی اگے گزر گیا، اے 40 چھڑک گیا، جدوں آپ اگے گزر گیا، امائی نے جلدی دنال اپنا بچہ لیا کہ انہاں 40 وچ رکھ دیتا کہ میرا بھی زندہ ہو جائے گا۔ مسلمانوں غور تے توجہ کرنی ہے، پیرانے پیر روشن ضمیر آپ نے چل کے چکر لا کے جو واپس آئے نے، آپ چکر لا کے واپس آئے، آپ نے فرمایا کم بِإِذْنِ اللہ، او مریدو اٹھو نا، نماز مغرب دا ویلا ہو گیا ہے، اٹھو نا، نماز مغرب دا ویلا ہو گیا۔ اے سارے اٹھ بیٹھے نے لیکن وہ بچہ اٹھیا نہیں۔ اللہ اکبر کبیرہ، جدو آپ دی نگاہ بچے ول گئی، اے بچہ نہیں اٹھیا۔ آپ دے مرید علی حیدری بھی نال نے، آپ دے خلیفہ بھی نے، مرید بھی نے، انہاں کہا جناب اے بچہ ساڑھے وچوں نہیں۔ اللہ اکبر، جدو اے گل ماں دے کنہ تک گئی، ماں چاڑیاں دے اندر بوٹیاں دے اولے بیٹھ کے ویکھ رہی کہ 40 اٹھ بیٹھے نے،
لیکن میرا پتر نہیں اٹھیا ہے۔ اے ماں نے چیخ ماری چیخ مار کے رون لگ گئی۔ پیرانے پیر روشن زمین دے کنن دے اندر آواز آئی۔ علی بن حیدر عرض کر دیا جناب اے ساڑھے بچوں نہیں اے کوئی ہور رکھ گیا ہے۔ آپ نے فرمایا گل ٹھیک ہے اے تواڈے بچوں نہیں ایسی پر پیا تے تواڈے نال ہے، پیا تے تواڈے نال ایسی